پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دی مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر کو دنیا دی سب دے بڑی باندی جیل دے وچ تبدیل کر کے دا ہے۔ ادھر تعینات 10 لاکھ تے زیادہ بھارتی فوجیاں دی موجودگی دی وجہ تے مقبوضہ جموں کشمیر اس سرزمین دے اتے سب دے بڑا عسکری علاقہ بن گیا ہے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر وچ لوکاں دی زندگی دے حق سمیت تمام بنیادی حقوق کھس کے دے ہیں۔ ہر دیہاڑے بھارتی فوجیاں دے ہاتھوں کشمیری عوام دا قتل عام، تشدد اور گرفتاریاں معمول بن گیا ہے۔ صفاق اور درندہ صفت بھارتی فوجی اس سے پہلا مقبوضہ جموں کشمیر وچ کافی سارے قتل عام دے واقعات کر چکے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ جنوری 1989 تے کہن کے فروری 2024 تک 96,290 کشمیری بھارتی دہشت گردی دا نشانہ بنے ہیں۔ کشمیری عوام پچھلے 77 سالاں تھی بدترین بھارتی ریاستی دہشت گردی کا شکار ہیں۔ ادھر نہ صرف بے قصور لوکاں دا خون بہایا جا رہا ہے بلکہ کشمیری عوام دی جائیداد و املاک کے اتے قبضہ اور انہاں دے رہائشی مکانات کو دن دیہاڑے تباہ کیتا جا رہا ہے۔ ہزاراں کشمیری بھارتی جیلاں اور بندی خانہ دے اندر بند کر کے انہاں کو تمام بنیادی سہولیات تے محروم رکھا جا رہا ہے، جنہاں وچ پوری آزادی پسند قیادت بھی شامل ہے۔ مودی دے بھارت سن کشمیری عوام دے اتے مظالم دے تمام ریکارڈ توڑ کے دین۔ مقبوضہ جموں کشمیر وچ مودی حکومت دی بربریت دی حالیہ انسانی تاریخ وچ کوئی بھی مثال نہیں ملتی۔ پنجرے دے اندر بند مظلوم کشمیری عالمی برادری دی مدد دا انتظار کر رہے ہیں۔ کل جماعتی حریت کانفرنس دے سینئر رہنما میر وائز عمر فاروق سن قابض بھارتی حکام دے اتے زور دیتا ہے کہ وہ رمضان مبارک دے دوران بار بار کار وچ انہاں دی نظر بندی اپنی منصب دے مذہبی فرائض دے اتے پابندیاں عائد کرنے تھی گریز کرن۔ میر وائز سن حال ہی وچ مرکزی جامعہ مسجد سری نگر وچ نماز جمعہ دے ایک بڑے اجتماع تے خطاب کردیا ہویا افسوس کا اظہار کیتا ہے کہ رمضان مبارک کے دوران بھی فرزندان توحید اپنے عقیدے کو مضبوط کرنے اور مذہبی خطبات تے مستفید ہونے دے واسطے دینی اجتماعات کا رخ کر دیں تو انہاں کو گھراں دے اندر نظر بند رکھیا ہویا ہے۔